آوازاں پہ آندیاں حسن، لیکن کوئی بندہ انتے انتے بھاج نہیں سنگدا۔ آج اوکو مجبوراً اون پل سرا تو گزرنا پائے ویسی۔ معصوم فرمائے خیالہ کر کے آمیں نہ ہوتا ہے سورج دی روشنی، نہ ہے چاند دی روشنی، نہ ہی کہیں ستارے دی روشنی، اون پل سارے دا سارا تاریک ہے۔ کیا ہی تاریک ہے، لیکن فرمائے نے سنگلاخ اور بڑا ڈراؤنا ہی، اتنا وحشت نہ کہ جو اتنی وحشت تہیں ڈٹھی ہوئی بھی نہ ہوسی، لیکن وہ ہموار بھی کوئی نہیں۔ فرمائے نے ان دے سارے رستیاں دے اتے کھڈے تے وہ کھڈے عام نہیں، ناگ تے بچھوا نال بھرے ہوئے۔ اے پلے سے رات پوچھا گیا مولا ایڈا اندھیرا تے سب کچھ لنگ سوں کی میں؟ مولا فرمائے سن این رستے تے اگر کوئی شے روشنی بن سیا تا او محمد علی دی اولاد دی محبت دی روشنی آئی۔ یا علی وعدن بھائی کوئی روشنی نہیں، این جگہ تے مولا علی دی ولایت دا نور کام دے سیا، این جگہ تے جناب حسن مجتبی دی امامت اور ولایت دا نور فائدہ دے سیا، این جگہ تے جناب زہرا دی ولایت دا نور فائدہ دے سیا۔ فرمائے نے کئی اتنے کمزور عقیدہ ہے جڑا عقیدہ تیرا ہے نور بن ویسی، فرمائے نے این جگہ تے فائدہ دے سیا اندھارے کو ختم کرنا، تلاوت قرآن، لمبے رکوع، لمبے سجدے، ہائیں غریباں نال محبت کرنا، ہائیں کہیں دی عزت دی حفاظت کرنا۔ فرمائے نے این جگہ تے فائدہ دے سیا او مسجد نال محبت کرنا، ہائیں ادارے نال محبت کرنا، علم دین دے نال محبت کرنا۔